ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੇ ਇਹ ਰੱਬ ਦੀਆਂ ਖਾਸੀਅਤਾਂ ਨੇ ਇਹ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੇ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾਂਦੀਆਂ ਰਾਵਾਂ ਨੇ ਇਹ ਰੱਬ ਦੀਆਂ ਖਾਸੇ ਅਤਾਵਾਂ ਨੇ ਇਹ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਨੇ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه لک جاندے ویخ کے صورت تیری او چن تارے لک جاندے لک جاندے ویخ کے صورت تیری او چن تارے لک جاندے اے سارے دا سارا جہانے تیرے نام اتوں قربانے اے سارے دا سارا جہانے تیرے نام اتوں قربانے رنگ جتنے پیار دہنے او سارے تیرے اتے مک جاندے رنگ جتنے وَأَحْسَنَ مِنْ قَلَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ کانک قد خلقت کما تشاء لک جاندے ویخ کے صورت تیری او چن تارے لک جاندے ایک جملہ ہور سنو موضوع اللہ تک دل دیا نظرانال کدی سرکار تو ود کے کونے ہنجو آپ گواہن اے بلال دلدار تو ود کے کون تے جندی ظلف سے آہی واللیل میاں اس شاہکار تو ود کے کون رب سونے دی سو کائنات اندر سرکار تو ود کے کونے کہنا پوے گا لک جاندے ویخ کے صورت تیری وہ چن تارے لک جاندے اے سارے دا سارا جہانے تیرے نام اتوں قربانے تیرے نام اتوں قربانے رنگ جتنے
پیار دینے او سارے تیرے یتے مک جاندے۔ خطیب پاکستان استاد محترم میرے روحانی باپ قاری محمد یاسین بلوچ صاحب بڑا پیارا ولولہ انگیز خطاب فرما رہے سن۔ موضوع بہت پیارا سی تے انہاں دے عنوان دے تحت نا ایک شعر میرے ذہن اندر آ رہے، نوائی میں کلام لکھا ہے، ایک ہی جملہ پڑھاں گا، مڑ موضوع شروع کریے۔ علم و عمل و عقل خالی، اے نواں 0 میٹر جی کلام لکھا ہے۔ علم و عمل و عقل خالی، جملہ پورا ہوئے نا دو میں ہاتھ چاہ کے تسی سبحان اللہ کہنی ہے ڈوگر صاحب۔ علم و عمل و عقل خالی، تیرے کرمان دا میں سوالی، بھر دے میری جھولی خالی، نکیاں میریاں لوڑانے، اوگن ہار تے پاپی کہندے تینو کیڑیاں تھوڑانے۔ مختصر حمد و صلاۃ و بعد درود و سلام امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیزان گرامی حاضرین مجلس محفل دے جو قرآن والے میرے معزز بھائی جنہاں نے محنت کی تھی اس علاقے آبادی دے غیور باشعور بزرگوں دوستوں، یقینی بات دن دائر ٹائم ہوئے تھے انہا مجمع ایوی اللہ دی رحمت کوئی کٹ بات نہیں، اللہ دا کرم ہے تو تسی تشریف لے کے آئے جے۔ ساڑھے اس کانفرنس اندر ایک خطیب جو کہ شارٹ نے خطیب پاکستان قاری محمد بنیامین عابد صاحب بیمار نے، پہلے تے دعا کرو اللہ انہوں صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ لو جی عنوان میں نو دیتا گیا ہے عظمت والدین۔ پہلی گالے وے کہ رب نے ماں دا بھی رتبہ بڑا بنایا تے پیو دا بھی، ماں دے 3 حق تے پیو دا 1 حق۔ رولا ہے کہ ماں دے حق اسی سننے رہنے آتے ابے نو کوئی نہیں پڑھ دا، پیو دا بڑا رتبہ ہے۔ حضرت شیخ صاحب بیٹھے نے ماں کسے ویلے دعا کر دی تے رب نہیں سندا، سٹاک ہو جاندی ہے تے پیو جیڑی بھی کڈے نا وہ ڈائریکٹ ہی اللہ سٹیمپ لا کے آندا ہے، کیونکہ پیو نے کدی کدی دینی ہوندی تو پتر دے حق اج ہاتھ چکے نے تے میں رب تیریاں دعاواں قبول فرما لے۔ تو ساڑھے عجیب و غریب معاملہ چال پہ کوئی گڑی ہے نا 1 to 5 کسے کول سکوٹر نے پچھلی سکرین تو بڑا سارا لکھا ہوندہ ہے یہ سب میری ماں باپ، یہ سب میری ماں کی دعا، پڑھے آجے کدی یہ سب میری ماں کی دعا، سکوٹر ویکھو تے ماں کی دعا، گڑی ویکھو تے ماں کی دعا، بالکل ہے تے میں نو اے دس ابا پلوتے دیندہ رہے، ابا پلوتے دیندہ رہا کہ میرے پتر نو رب گڑی نہ دے وے، کملیا پیو دا لک دورا ہو گیا، 5ویں منزل تے سر تے بٹھل چاک کے کانڈ تے 200 اٹھ جوڑ کے پیو چڑھ دس تے تو پیو دیاں محنت آئے سمجھیاں نا، آج تینو پیو دیاں کمائیاں نے قانون دی کرسی تے بٹھا دیتے تے تو انہاں تے قانون لاگو کرنا۔ اللہ کو ڈریا کرو، اللہ پاک ایک قدر جنہ کو پیو نہیں نہ ہے گا، میرے کو پوچھ میں تینو دسا پیو کی شے ہوندے۔ خطیب پاکستان قاری یاسین بلوچ صاحب انہاں دا بیٹا میرا بھائی مولانا فیض الرحمان بلوچ صاحب بیان کر دینے، پیو کردہ انہاں کال پتر کتھے ابو جی آج میرا بیان تھے جہاں پتر رب دیاں خیرہ تے بلال ماز دا دل بھی کردہ ہوئے گا اللہ آج میرا پیو ہوں دا تے میں لوں دعا۔ یقین کرو سکت نہیں بات کر دی کی کریے دکھ کتنی سنائیے پیو دا رب نے رتبہ بڑا بنایا۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ فرمانا بھئی لمبا چوڑا واز نہیں، محبت پیار دیاں 2-4 باتاں ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے، ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے، خدمت کی تی جنہ جنتائیں پا گئے، ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے، ماں دیا پیران تھلے جنت رتبہ ایسا کوئی پا
نہیں سکدا باپ جنت دا ہے دروازہ اس دا شان گھٹا نہیں سکدا بن کی رام تا بن کی رام تا گھٹاؤں وانگو چھا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے مال خزانہ ہاتھ اج آیا ہو گئی پٹھی ٹور اج تیری بڑھا باپ منجی تے ڈگیا انہوں ڈاڈی لوڑ اج تیری بھکھے تے پیاسے رہ کے تینوں جو کھلا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ استاد جی جا رہے ہیں تے سلام سارے راج اتھے لے لوے میں تو اٹھ کے ٹور پاؤ تو گفتگوے بھی بڑی قیمتی استاد جی تسی آپ جو بیٹھے رہو اے پیار دی دعوت محبت دی بھئی اللہ پاک میرے پیارے شیخ استاد محترم وکیل صحابہ حضرت قاری محمد یاسین بلوچ صاحب دی زندگی اندر برکتاں دا نزول فرمائے انشاءاللہ جی ضرور گفتگو ہوئے گی توجہ میری طرف رہے بھائی انشاءاللہ سارے میں توڑے شوق و ذوق پورے کران گا ایک بات یاد رکھنا عظمت ماں دے حوالے نال بھائی کہہ رہے نے میں انہیں شروع اندر ہی سنا دیا تاکہ پھر گل لگے ٹوری توجہ ہے ماشاءاللہ پہلا حصہ انشاءاللہ باپ دا دوسرا حصہ ماں دا گفتگو دو حصے اندر تقسیم ہے توجہ نال سننا اللہ اکبر کبیرہ آئیے ذرا دل لگا کے سننے جانا سخت راہوں پہ سفر آسان لگتا ہے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے اس رات میری ماں سوئی نہیں تاوش میں نے ایک بار کہا ماں مجھے ڈر لگتا ہے سکے رخ کدی ساوی نہیں ہندے انہ ساوی ابھی سک جانا مویا بندیاں مڑ کے نہیں ہونا انہ جیندیاں بھی ٹر جانا اللہ اکبر کبیرہ اے ماں ٹھنڈیاں چھاوانے اے رب دیاں خاص عطاوانے اے ماوا ٹھنڈیاں چھاوانے جنت نو جاندیاں راوانے اے رب دیاں خاص عطاوانے اے ماوا ٹھنڈیاں چھاوانے اور جیوں دی ماں دی خدمت کر لے نال مرتا جھولیاں بھر لے اے ویلا مڑ کے اونا نہیں کسے اور ملا لڈونا نہیں ماں مڑ کے پھیرا پونا نہیں ماوا ٹھنڈیاں چھاوانے اور ماما دے دلے وچ چا پتران دا ماوا ویکھن را پتران دا سکھ دے کے دکھڑے سیندی ساری عمر دکھاں وچ رہندی پر منہوں کو جینا کہہ دیئے اے ماوا
وڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم لو بھی توجہ فرمانا بات شروع ہوگی بس پہلی بات یاد رکھنا جنہ ابے نو ستایا انہا کدے بھی سوخ بولو نا بولو گے تے گل بنے گی بڑا میں عنوان میرے ساتھی مولانا بدر نصیر صاحب نے دیتا ہے کہ انتظامیہ حاضرہ دے آرڈر دے مطابق تو اندرہ ساتھ دیو میرا جنہ نے ابے نو ستایا انہا کدے بھی سخ نہیں پایا اللہ اکبر انج کواتے بے جان نہیں جنہ نو پیو دیا دعاواں لگ گئیاں پرا کھوچ سٹن والے رب مصر دے تخت بٹھان والا ہے اللہ اکبر بڑی پیاری بات ترد کرنا چاہ رہے ہیں چنگ دے عباسیاں دھرا دل لگا کہ میری بات زندہ جائینا اللہ دے پاک پیغمبر جناب حضرت سیدنا یوسف علیہ السلام پراواں نے ابے کلو جدا کر کے ایک جھوٹا پروپوگنڈا بنا کے سکے پرانو کھو دے اندر سٹ دیتا تے دل ابے دا دکھایا پرانو نظرہ دے کلو ہٹایا پھر میرے رب نے منظر کی بنایا حضرت یوسف نبی تخت بیٹھے نے مصر دا بادشاہ بن گئے نے تے رب نے انہا پراوانو ہی لین اندر لا کے اندے اگے فقیر بنا کے کھڑا فرما دیتا ہے گالے وے انہا نے ابے دا دل دکھایا آواز کی جیتے سی بھائی جان جزاک اللہ تھوڑی جی تیز رکھنا بڑی پیاری بات انہا نے ابے دا دل دکھایا سی بڑی پیاری گل کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ باپ نو تڑپایا تے ابے نو روایا پرانو نظرہ تو ہٹا دیتا او جڑا عزیز مصر نو ایک خواب آیا سی اللہ اللہ خوابے بھی کہ کیت سالیاں دا دور پہ گیا کیت سالی پہ گئی نبی پاک حضرت یعقوب جڑا اللہ دے پیغمبر یوسف نبی دے باپ انہ دے کنان اندر بھی کیت سالی پہ گئی مصر دے اندر بھی کیت سالیاں دا دور پہ گیا حضرت یعقوب پیغمبر اپنے بیٹیاں نو بلا دینے کہن دینے میرے پتروں انج کرونا جی جی ابو جی کی گلیں کیا ڈرے جاؤ چلے جاؤ مصر دے اندر ایک بادشاہ بڑا چنگا بندہ آیا ہے وہ غریباں نال بڑا پیار کر دے ماڑیاں دا بڑا خیال کر دائے جا کے تھوڑے تھوڑے پیسے لئی جاؤ اندے کلو آٹا دانا غلہ لے آؤ جی ٹھیک ہے ابو جی 10 پرا یوسف نبی دے ٹور پہ توجہ میرے ول کرو میرے ول ویکھو ذرا 10 پرا ٹورے تے جدو اس پرا دی عدالت دے اندر گئے یوسف نبی تخت دے جتے بیٹھے نے اے پرا لین اندر لگ کے کھلوتے نے انہا پراوانو نہیں پتہ لگیا کہ اے کون ہے پر رب دا قرآن کہندہ میرے یوسف نے پہچان لے اللہ اے تا میرے او ویرائے نے جنہ نینو کھو دے اندر سٹے آسی پراوانو پتہ لگیا نہیں تسی بولنا آندھنے نہیں پراوانو کوئی پتہ نہ لگیا بھی یہ کون ہے توجہ کرنا بھئی بات بڑی پیاری شیر بیٹھا ہوں میں نے کسی پاسے گل لان دینا اگے کھڑے ہو کے انج ہاتھ جوڑ دیتے کہن لگے عزیز مصر وڈیاں ثقافتاں والیاں سانو کوئی فقیر نہ سمجھی اسی کوئی منگن پنن والے نہیں نبی دی اولادا غریبیاں نے ڈیرے لالے نے غریبیاں آ گئیاں نے اللہ دنائے تھوڑے تھوڑے پیسے لے کے آئے غلہ بہتا چاہی دے آٹا دانا بہتا چاہی دائے اللہ یوسف نبی فرمان دینی آٹا دانا تے تو انو میں دے دیاں گا پہلے میں نو دسو تسی آپس دے اندر لگ دے کی ہو 10 بندے جو آخر میرے کول آئے ہو کہن لگے عزیز مصر اسی 10 پرا لگنے تے سکے لگنے واقعی سکے جی کیوں نہیں سکے پراوان آپ نے دڑا تعجب کیتا بڑی گلے بھی 10 پرا تے انی محبت آپس اندر انہا اتفاق انہوں تے پتہ لگ گیا سی میرے پرا نے انہا آپس اندر پیار اللہ اکبر کبیرہ حضرت یوسف نبی فرمان دینے واقعی سکے جی سکیاں کمال گالے بھی بڑی گالے جی 10 تے خوش نہ ہوگو
اللہ دا شکر ہے اسی تے یاراں اسی تے او یاراں کتھے عزیز مصر ہوندی گل نہ کرو نکائے ابے کول رہندا ہے انہوں اسی کیویں لے آ سکنے ابو دی خدمت کرن والا کوئی نہیں او کردے اندر ساڈے باپ دی سیوا کردا ہے اچھا ایندا مطلب ہویا ہے جو منہ چنگل پالی میرے ول ویکھدے جانا ایندا مطلب ہے کہ تسی جناب ایندا مطلب ہویا کہ یارا پرا جے اللہ تیری شان کمال گل یارا پرا تے اکو پیو دے پتر جی معاف کرنا بڑے خوش ہوندے پے جے یارا دے اللہ دا شکر ہے اسی کدے 12ویں 19 اسی کدے اچھا مینوں دسو کہ 12واں کتھے آئے ہائے 12واں کتھے جے ہائے رون لگ پے جھوٹے آنسو تو انہوں پتہ ہے جھوٹے دے پیر کہن لگے جی عزیز مصر ہوندی گل نہ کرو نکا ہوندہ ساڑھے نال جنگل اندر گیا سی اسی انہوں سامان دی راکھی پایا تے پچھو ظالم پیڑی آکے ساڑھا پرا ثبوتہ ہی کھا گیا تے دسن کنو ڈینے انہوں ہی دسن ڈینے اللہ اکبر الغرد حضرت یوسف نبی فرمان دینے چلو بھی غلہ شلہ تیار کی تیار ہے جڑا یارواں کرے چھڑ ڈائے جے اگلی باری انہوں بھی نال لے کے آنا ایک بندے دا میں تمہانو راشن سے آدھا دے دیاں گا اللہ اللہ ٹھیک ہے جی بالکل ٹھیک ہے ایک نو بلایا انہ دے پیسے بوریاں اندر ہی بند کر دے ہو کر دے اندر جدو گئے ابو اگے تریفہ کرن ابو جی انہیں سانو روٹی بھی کھوائیے چاہ پانی بھی پہ آیا ہے ایڈی عزت کی تھی بادشاہاں دی تیا کڑی نہیں مر دی لیکن ابو جی انہیں ساڑھے نال ایوے پیار کیتا ہے جویں سکے پراوانل پیار کر دینے ابو جی جدو بوریاں دے منہ کھولے تے غلہ نکل آیا میرے نال ذرا تار جوڑ انشاءاللہ ایمان تازہ ہوئے گا تے جدو بوریاں دے منہ کھولے اللہ اللہ وچوں جناب میرے ویر پیسے نکل آئے ابو جی ویکھو ایڈا چنگا بندہ پیسے بھی واپس کر دیتے اسی انجدہ بادشاہ تے دنیا تے ویکھے ہی کوئی نہیں اچھا ابو جی نال پیوں دے گوڑے نپن نال پیار ونڈنے ابو جی انہیں ساڑھے ذمہ ایک کام لائے کہ جڑا یارواں چھڑائے جے انہوں نال لے کے آنا حضرت یعقوب نبی فرمان لگے انہاں نے بنیامین دا نال لیا حضرت یعقوب علیہ السلام رون لگ پہندے نے کہندے نے آصفا علی یوسفا ہائے او میرا پتر یوسف کدھر گم ہو گیا ہے ابو جی گل بنیامین دی چھیڑیے تے لے یوسف نو ٹر دے جے کی دساں میرے بیٹیوں میری گود اندر کھیڑ دا سی مینوں تے اج بھی اویں نظر آ رہے آئے ماپیاں نو اولادا کیویں بھول سکدیاں نے اللہ اکبر کبیرہ بڑی پیاری بات ہے میں کرنا جا رہی ہوں الغرض ابے نو منا لیا تے پرانو لے کے ٹور پہندے نے جدو انج کنانو بار گئے نا جھنگ والیا درد دل رکھن والیا یعقوب نبی بنیامین دا متھا چمیا تے ودیاں کیتا نا لاکھیاں میرے بیٹیوں کوئی میرے کول میرا لاڈا پتر رہ گئے انو زیادہ رام در تنگ نہیں کرنا اندے کلو سامان نہیں چکوانا تے میرے بیٹے ایک میری وصیت پلے بن لو جی ابو جی کی گالے جدو مصر دے اندر جاؤ ایک دروازے دے وچوں نہیں بڑھنا بلکہ جوڑا جوڑا بن کے داخل ہو جایا جی تُسی لمبے ایڈے قد شانہ والے تے چوڑیاں چھاتیاں والے کسی غیر دی تو انو نظر ہی نہ لگ جائے جی ابو جی بالکل ٹھیک دعا ڈاڈر من لیا الغرض میرے ویر پہنچ گئے 11 جنے سننا دو دو کر کے دو ایس دروازے وچوں دو ایس وچوں 10 پراتے جوڑا جوڑا بن کے لگ گئے
ایک دروازے وچوں ایک اکلا ویر بھی کھلوتا ہوئے آئے بنیامین اکلے کھلو گئے ادھر جوڑا جوڑا کھلو گیا اکھیاں ڈول پئیاں بنیامین دے آنسو ڈول پئیندے نے تے ہر کامی اندر ہائے ویر پیارے اوے یاد شتابی آور ہووے قدر معلوم بے قدرہ جد قبران ٹر جاون تو پراوان دے خلاف ہے بدماش منگاری پھرنا ہے وڈے پرانال میرا وٹ بننے دا رولا ہے وڈے پرانال میرا پلاٹ دا رولا چل دائے سانجیاں دکانہ دا مسئلہ کھڑا ہویا پھر دائے اے گل پلے بن لے اوے زمینات مربے لب جان دے نال رال جمع پراک دے نہیں ہو لب دے نا پراما دے خلاف تو دشمنیاں گنڈیا کرے اے دنیا نہیں ہو بن دی بندے دیئے بندے جانی دنیا دا ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈائے فانی دنیا دا کل وارس دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو تے تونوں پھڑ دے ویکھے میں جھگڑا تے لڑائی کس گل دیے او ٹوئے ٹبے تیرے نے آ پدر دھرتی میری آ ایک آنکھیں نہیں دھرتی میری آ دوجہ آنکھیں نہیں دھرتی میری آ دھرتی نے موڑ جواب دیتا ایتا دووی وچ ہنیرے نے نہ میں اے دیا نہ میں اے دیا ایتا دووی بندے میرے نے زمینہ لب جاندیاں نال رل جمنے پراکد نہیں ہو لبنے تو کہنا ہے میں تیرے مرے دم نہیں ویخنا چاہتا جی میں مر گیا تے تو میری منجی نو موڑا نہ دیوی میں مر گیا تے میرے کر دی دھلیز نہ ٹپتی سکے پرانے ایک ماں دے شتمو آئے نہیں ایک کو کولی تے چگیرم در بچپن گزرے ہیں ایک کو بسترم در بچپن گزرے ہیں آج جدو جناب اپنے قدمت کھلوں گئے نے تے ایک دوسرے دے خلاف بندوقہ تے چکی پھر دینے اللہ اکبر آئیے درہ بات دور نہ نکل جائے بنیامین یوسف نبی الگ کمرے دے اندر لے گئے اللہ تے راز کھول گئے اپنے پرانوں پہچان لے گا جی کیوں نہیں ابو دی گودی رل کے کھیڑ دے ہندے سی الغرد یوسف علیہ السلام نے ایج چہرے تو پردہ ہٹایا تے کہہ لگے ویرا اکھیاں پا جدو اکھیاں پہیاں تے اٹھ کے گلے نال لگ گئے پراوا اینی دیر کتھے لنگا دیتی ہو اللہ اللہ تو دس تیرا کی حالے کہن لگے پراوا کی دسان یوسف نبی فرمان دینے اینا پراوا نے میں نو ابے کولو دانا لے آندہ سننا میری گل جھنگوا لیا دالا کے لے آندہ اینا نے ماریا بڑا میں نو اینا نے کٹیا بڑا اللہ اللہ الغرض اینا کھو اندر سٹیا کافلے والے انویچا میں منڈیاں دے اندر وکدہ وکاندہ میری آتے پراوا بولیاں لگ گئیاں اینا پہ نو تڑپایا پیو دا دل روایا تے میں نو رستے دے وچو جدا کیتا وہ کسے دے ماریا نہیں جے کوئی مردہ سوات رسا گنڈ سرے تے اینا جنہ تھلے سٹیا میرے رب نے انہا اچھا بٹھا چھڑے آئے اینا جنہ تھلے سٹیا میرے رب نے انہا اچھا کہنا پوے گا عزت ویخ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہوکے پریا کر نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے نال نصیبان دے
اچھا چلو بھئی ایک بند ادھر آ بھئی اے نا شاہی پیالہ اندے بورے چلو کھا دیں بس بنیامین کول رکھن دا پانا بنایا بات اگے ٹوری تے تو قافلہ نکلیا نا اللہ دا قرآن بولیا پڑھ 13واں سپارہ اللہ دا قرآن کہندے پیچھوں آواز وجی ایوہ العیر ایوہ العیر انکم لسارقون او کنانیوں او ایک قافلے آلے ہو پیشا مڑو تلاشی دیو کیوں ہے تسی چورو چوری کر چلے ہو چورو چوری کر چلے ہو نہیں نہیں جی اسی چوری کرنے والے نہیں اسی تے نبیاں دی اولاد ہاں اللہ اکبر کبیرہ ساڈا پیو یعقوب بھی نبی ساڈا دادا اسحاق بھی نبی ساڈا پردادا ابراہیم بھی نبی ساری نسل ہی نبیاں دی اسی پلا کیویں چوریاں کر سکنے ہاں تلاشیاں لئیاں گئیاں پہلے وڈے یہودا روہیل شمون لاوی ساریاں دے توڑے کھولے جدو دو تنہ دے رہ گئے کہہ لگے اگر چوری برآمد ہوئی تے تہاڈی سزا کی ہے ایک سال بندہ غلامی کر دے جن دے کولو چوری برآمد ہوئی تے جدو بنیامین دا بورا کھولیا تے پیالہ آکی ہے تو دا چوریاں نہیں کدی کیتیاں ہائے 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 اتھے نا اینا پراوہ نے بلا کی کیتا اینا پراوہ نے جناب کہن لگے انہیں تے بڑا ساڑھا ناکی وڈا دیتا ہے عزیز مصر اللہ دا قرآن ترجمانی کر دے آئیے درہ دل لگا کے سن دے جانا اے پرا کہن لگے عزیز مصر جے سچی پوچھیں تا جے سچی پوچھیں تا اخلہو من قبل اندے تو پہلے بھی اندہ ایک پراسی انہوں بھی چوریاں دی ایویں ہی عادت پیسی وہ کون سی یوسف سی اللہ انہا میں نو کھو اندر سٹیا تینا دا دل نہ پریا انہا میرے ابے نو روایا تینا دا دل نہ پریا آج میرے تے چوریاں دے الزام ملا پراواں تو وڈا سجن نہیں تے پراواں تو وڈا شریک بھی کوئی نہیں اللہ سونیا اللہ کہندے نے میرے یوسف دا حوصلہ دیکھو نفقدو سوال مالک پیالہ نکل گیا چوریاں دی الزام لگ گئے پھر بھی پراوانو کوئی گل نہ کیتی او جانے میرے پرائی نے کدی تے سمجھ جا اللہ پرانا بنیامین پسا کے ٹور گیا گھر اندر گیا نا جدو گھر اندر پہنچے جناب یعقوب علیہ السلام چار پائی تے لیٹے نے ابو نو تڑ پایا پیو نو تڑ پا کے تو سخ پائیں ہو سکتا ہے پاویں نبی دی اولاد ہے رب نے فقیر بنا چھڑے جناب یعقوب علیہ السلام چار پائی تے لیٹے نے تے جا کے کہن لگے یعقوب نبی فرماندے نے میرے پتر آگئے جی آگئے پتر میرا بنیامین کی دے ابو جی بنیامین دے تے گالی نہ کرو انہیں تے ساڑھی آج عزتائی رول چھڑیاں میرے بیٹے ہویا کیے ابو جی انہیں بادشاہ دا پیالہ چوری کر لیا چوری دے کے سندر پھس گیا یعقوب نبی جو ٹھنڈا سان پر کے کہیں دینے یا اسفا علی یوسفا وبیزت عیناہو اکھیاں دنور چٹیاں ہو گئی اکھیاں رو رو کے ہائے او میرا پتر یوسف ہائے او میرا بنیامین ابو جی بنیامین دی گل لیتے یوسف نو کیوں ٹور یوسف دی گل بنیامین دی گل لیتے یوسف دنا لمن لگ پہندی ہو کی کرم میرے دو میں لاڈے سن آخر کار حوصلہ کر کے رو کے فرمان دینے اینجے اٹھے ٹھڈا لگیا تے پیو تھلے گر پہ آ اٹھ کے کہیں دینے فصبر جمیل میرا تے صبری ہے اللہ ایک ٹائم لے آئے گا سن لو پترو اللہ میرا مینو وچھڑیا بنیامین بھی دے دے گا تے مینو میرا یوسف بھی ملا دے گا ساڑھا تے صبر ہی ہے تے صبر بنا
دکھ ٹل دینا ہی صبر بنا دکھ ٹل دینا ہی صبر دکھاں دا دارو وچ مصیبت بلال محمدہ ایتھے کوئی نہ بندا وارو الغرض تیسرا راؤنڈ غلے دا آمن لگ گیا تیسری مرتبہ اے پرا غلہ لے جان لگے یعقوب علیہ السلام فرمان دینے اے میرے بیٹیوں اے میرے غلہ بھی لے ہوتے تو انہوں میں ایک چٹھی لکھ دینا جا کے عزیز مصر نو دینا میری چٹھی دکھاں دی داستان پڑے گا تے اندہ دل نرم ہو جائے گا ٹھیک ہے ابو جی لکھ دے ہو اللہ اکبر چٹھی لکھ دیتی گئی لپیٹ کے دیتی تے پتر ٹور پہ تے کہنے لگے بار جان دے نا راہ دے اندر ٹھٹھا مخول مسخریاں مزاق اڑان دے اوہ ابا تے بڑھا ہو گیا ہے اکلاں اگلیاں نہیں رہ گیا ایوے یوسف دیاں گلاں چھیڑ لیندہ ہے 40 سال لگ گئے پتہ نہیں کدھر گواچ گیا چلو اپنا کی جاندہ ہے آپا چٹھی بادشاہ نو دے دیوانگے بنیامین دے نا دی چٹھی پائی اللہ لے کے پہنچے عزیز مصر اے چٹھی ساڑھے ابے نے تو انو دیتی ہے تو اڈے نا دی چٹھی پائی ہے نالا آٹا دانا بھی چاہی دے نالا چٹھی بھی ساڑھے باپ دی اے بھی درہ تجھی پڑھ لو اللہ اکبر چٹھی تے لکھیا کیے کہنے لگے جی آپ پہ ہی پڑھ لو تو انو ہی پتہ ہے پڑھ لو چٹھی دیتی پراوہ نے جس ویلے تے لکھیا کی بابا جی عبدالستار رحمت اللہ نے ترجمہ کی تھا فرمان لگے کہ میں فرزند اسحاق نبی دا بارہ لے بھی بول چھڑو میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا اجد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تھی پچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام سانو اللہ اکبر سونیا تیرا نا یاد ہندہ تیرے نا دیاں چٹھیاں پاندہ پر کی پتہ سی جنہوں چٹھیاں پا رہے ہیں اے تا تیری گودی کھیڑن والا ابو تیرا پتری یوسف نکلے گا اللہ لکھیا کیے پہلا یوسف میرے دل دا جانی تے اکھیاں دی روشنائی کھیڑن گیا نہیں واپس آیا تے میں نو خبر نہ کائی جنگلہ وچ پگیاڑا کھادا میرے دل دا جانی کڑتا اس دا خون دا بھریا ایک میرے کول نشانی میں تے پتر دا کڑتا ہی چم چم کے اکھیاں لاندہ رہنا ماں تے یاداں دا ڈوبیا رہنا ماں تو میرا بنیامین بھی چوری دے کیس بسا لیا اللہ پر ایک گل میری سن لے بادشاہ جو کچھ اس دے بورے وچوں نکلیا لتو ساڈا ایکن بنیا مین نہ کیتا ہے یقین ساڈا ابا تا مینوں بھی پتہ بنیامین نہیں کیتا پر وچلیاں گلاں ہور نے جو کچھ اس دے بورے وچوں نکلے مال تو ساڈا ایکم بنیا مین نہ کیتا ہے یقین ساڈا تے اگئی درد فراق یوسف دے حدوں پار لنگھایا
تسا دوبارہ بلدی اتے غم دا بالن پایا انج روندے روندے جناب یوسف علیہ السلام اکھیاں صاف کیتیاں تے چٹھی لپیٹ کے کہندے نے آ رب دا قرآن بولیا فرمایا قال هل علمتم ما فعلتم بيوسف واخيه اذ انتم جاہلون وہ کچھ یاد بھی جے یوسف نال کی کیتا ہے کچھ پتا جے یوسف نام وہ نکل بیٹھا بھی ہے عزیزہ مصری نو یوسف دا کیویں پتہ لگ گیا جو کیتا کنان وچ ویچیا اوتھے کھو چوتھے سٹیا اینو ایتھے بیٹھے کیویں پتہ لگ گیا ایک کہندا ہے یار جی کتے یوسف ہی نہ ہوے او کہن لگے نہیں نہیں اونوں تے اپا کھو چ سٹیا سی تے غلام بنا کے قافلے والیاں نو ویچیا سی تے او غلام ایڈی چھتی بادشاہ بھلا بندے نے غلام ایڈی چھتی بادشاہ نہیں بندے من لینے پر یہ بھی مننا پوے گا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کی میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے اینا پراوہ نے کی کیتا ایک نہیں مت کی تھی کہندہ بھئی میں تے پوچھن لگیا جی چیرہ چک کے کہندہ ہے اللہ دا قرآن ادھر دراویغ آوے قرآن کی بولیا فرمایا قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف وڈیاں سخاوتاں والیاں اچھیاں شانہ والیاں سچی سچی دس ساڑھا وچھڑیا ویرہ کیتے تو تے اللہ فرمان دینے بڑی دیر ہو گئی میرے بھائی مکہ سٹی سینٹر والے بڑی دیر ہو گئی گلہ کھول دے آپ فرمان لگے قال انا یوسف وَهَذَا أَخِي تو اڈیاں پلے کھیاں دیاں مارا کھاون والا یوسف میں ہیاں امی دی قبر نہ لمٹ کے رون والا یوسف میں ہیاں جے سچی پوچھو تے کنان دے کھون در رون والا میں تے ابو دی جدائی اندر 40 سال رون والا میں جدو راز کھلے نا تے آ میرا پرا بنیا میں جدو راز کھلے پتہ کی گل کی تھی اے نہیں آکھیا میرے پراو تسی میرے نال کوئی چنگی نہیں کی تھی اے گل کی تھی آئے ہائے صدقے جاوان نبی دے حوصلے تو پراوانو مینا بھی نہیں ماریا اوے پیو دی قدر کر لو باپ دی گل کر رہا پیو نال پیار کیتا گر پراوانو مینا بھی نہیں ماریا گل بھی نہیں کی تھی راز کھلے تے کھل دیا یوسف علیہ السلام کہن لگے پراو معافی منگل لگ بے پراو معاف کر دیں تیرے نال بڑیاں ماڑیاں کیتیاں نے کہنے لگے یار شرمندہ نہ کرو چھڑو مینو اے دسو میرے ابو دا کی حال ہے ابو دا کی حال ہے خط نہیں ہو پڑھ لیا رات دینے یوسف کر دے دو کڑتے آلے پجائے جلدی جو نبوت اللہ کڑتا لے کے ابو نو پہناؤ اللہ کھاندہ نور دے دے گا جڑا گیا ہے ادھرو کڑتے آلے ٹور پہ ادھر یوسف علیہ السلام دے باپ نا یقوب نبی سارا کنبہ قبیلہ کٹھا کر کے بیٹھے نے تے پتہ کی اینج چار پائی تے لیٹے نے سبحان اللہ کہنی یہ تسی جلے قرآن میں اپنا اینج لیٹے نے سجے کھبے نوہ پتر دو تڑے پوتڑے نے تے کہن لگے انی لَأَجِدُ رِيحَ یوسف آج تے مینو میرے مٹھے یوسف دیاں خشبواں آ رہیاں نے چھاڑو بابا قطریا بطریا گئے ہیں اجے بھی یوسف نانا میری گودی کھیڑ دا سی انہیں چر کڑتے آلے آگئے کڑتا پہنایا اللہ نے اکھیاں دا نور دے دیتا پیرانچ بے کے کہندے نے ابو معاف کر دیں جندے کلو تینواری غلہ لین گئے آئیڈیاں سخاوتاں ونڈن والا ساڑا سکا پرا یوسف ہی نکلے آئے عباسی تینو روایا عباسی تیرا دل تڑپایا پیو دا دل نہ دکھایا کر میرے کلو پوچھتے ہیں میں دساں ابو دی کی
شانی اللہ اکبر ابو جی وہ بلا رہے ہیں چلو مصر جانا ہے سارے ٹور پہ یوسف نبی بھی ابو دے استقبال لی مصروں باہر آئے تے بابے عبدالستار نے پھر کیمرہ زوم کیتا اللہ فرما دینے دوویں طرفوں ملنے کارن گل وچ بابا پیا اسی ویلے درد فراقوں ٹائی نکل گئیاں تے گل وچ پکڑ یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں جدو رب لالم نیلاوے ماشاءاللہ خطیب ہر دل عزیز محترم جناب مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے ایک چھاپا ہی مارے آج انہوں نے اللہ خیر فرمائے اللہ نہ قبول فرمائے اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ آئیے ذرا توجہ فرمانا لو بھی 5-7 منٹ جو پیو دی گل سن لی ماں پھر کدی سن لیا جے حدیث سنو تے گل مقامہ اللہ دے پاک پیغمبر جناب محمد جنہ ابے نو ستایا ہو نہ کدے بھی سوکھ نہ پایا نبی پاک فرماندے نے کان والا آیا کہنے لگیا سونے نبی جی میرے پیار دا سب تو زیادہ حقدار کونے نبی پاک فرماندے نے قال امو کا تیری ماں سمہ ایون سونیا پھر کون آپ فرماندے نے امو کا تیری ماں تیسری مرتبہ پھر کون سونیا پھر کون آپ فرماندے نے امو کا تیری ماں سمہ ایون سونیا چوتھی مرتبہ کون آپ فرماندے نے قال ابو کا چوتھا تیرے پیار دا حق تیرے ابے دے ابے نل پیار بڑھیا کارے نبی پاک دی حدیث مقدسہ آپ فرماندے نے قیامت قریب وعدنا صدیقت وقضا اباہ دوستانو لوگ کے قریب کر لونگے یارہ بیلیاں دنال چنگ دے ریسٹورنٹا دے اندر جناب ٹی پالٹیاں مرغے چرغے تے بکرہ پالٹی جناب وڈیاں دعوتاں ٹینڈ ہو رہی نے تے پیو دی ترٹی جتی دا بھی خیال کوئی نہیں اللہ اکبر دوسری جگہ تے نبی پاک فرمان دینے وَعَطَى الرَّجُلُ إِمْرَأَتَهُ وَقَوْمَهُ قیامت دے قریب لوگ کی بیوی دے تابع دار بن جان گے امی دے نافرمان بن جان گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے میرے سامعینو حاضرینو قرآن و سنت دے دل نشینو گل سن دے جانا نبی پاک فرمان دینے نبی پاک دی حدیث مقدسہ سماعت فرما لینا رضا اللہ کی فی رضا الوالدین وسخط اللہ فی سخط الوالدین جنہ نے زمین تے بڑھے ماں پیا مروایا جنہ نے ماں پیا دا دل دکھایا اللہ اکبر کبیرہ یعنی کہ آپ دا فرمانے گرامی ہے رضا اللہ فی رضا الوالدین ماں پیا دی رضا مندی اندر تیرے تے تیرے ماں پہ راضی نے آسمانہ دراب بھی تیرے تے راضی ہے وسخط اللہ فی سخط الوالدین اگر تیرے تے تیرے بڑھی ماں تے بڑھا پیو ناراض نے سمجھ لیں کہ آسمانہ در رب بھی تیرے تے ناراض ہیں جیوں دیانو تے پانی دا کڑ پیو آکھنا ماں کھے پتر پانی پیا پتر پانی پیا او پیائی پیلا او کڑا پیائی پیلا تے مر جان تے منجیاں دے پاوے پھڑ پھڑ کے آن دے نہیں امی بول دی نہیں ابا بول دا نہیں جیوں دے آماں پیان دی کیتی سیوانا پچھو ٹونگر چاون دا کی فیدہ پہلا کول بے کے دکھڑے پھولنے نہیں پچھے رومن کرلان دا کی فیدہ اللہ اللہ تیرے باجوں چین نہیں ہوندہ ساونوں ایویں تے نہیں لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں ہوندہ ساونو ایویں تے نہیں لوکی روندے ماوانو ماں دیا یادہ غم دے ہارے پر ہو گئیاں ایک ویڑے ویچے کنیا کندہ ہو گئیاں ایک ویڑے ویچے کنیا کندہ ہو گئیاں ماں
نے جوڑی رکھیا سب بہن بھراوانو ایویں تے نہیں لوکی روندے ماوانو گل بڑی پیاری ہے اللہ اللہ وہ زہر جدائیاں والا پینا پینائے زہر جدائیاں والا پینا پینائے مر مر کے کونے سانو جینا پینائے مر مر کے انہیں سانو جینا پینائے کتھوں لبیے ہائے کتھوں لبیے مادیاں کھلیاں باوانو کتھوں لبیے ہائے مادیاں لاڈاں چاوانو ایویں تے نہیں لوکی روندے ماوان ایڈی گوڑی چھاں نہیں لبنی دوجی واری ماں نہیں لبنی رب نے ماں کو یہ عظمت کمال دی ماں کی زبان پہ آئی ہر مصیبت ٹال دی رب نے ماں کے پیار کی کچھ اس طرح مثال دی ارے جنت اٹھا کے ماں کے قدموں میں ڈال دی وآخر دعوانا الحمدللہ